اور سویرے پورے پنڈ دے اندر دسنا ہے کہ پسروری صاحب نے یہ تقریر کی ہے. تو اس واسطے میں وہ اللہ دے فضل نہ خطیب ہاں جہد کو 6 مہینے تک ٹائم کوئی نہیں ہوتا. اور آل ورلڈ دنیا دے اندر میں جانا، یہ نہیں کہ میں پہلے دن تقریر تھوڑے پنڈ ہی کرنے واسطے آیا. نیٹ دے اتنے بے شمار میریاں تقریراں موجود نے. توجہ، انتہائی کاملی استغراق نہ میری بات نو سننا ہے. پھر بعد وچ کسی گل دا کوئی اعتراض ہوئے نا، اٹھ کے تھی سوال کر سکتے ہو، انشاءاللہ میں جواب دے کے جاواں گا. کسی ساتھی نو کوئی اعتراض ہوئے وچ، توجہ وچ نہیں بولنا، بعد چ تھی سوال کر سکتے. تو میں نبی علیہ السلام دی عظمت اور شان اور مقام ہر مسلمان دا عقیدہ کہ مسلم ہے. دنیا دے اندر اللہ نے 70,000 مخلوقات نو پیدا کیتا ہے. بعد نے کیا 14,000 ہے، بعد نے کیا 18,000 ہے. لیکن ساریاں مخلوقات دے وچوں توجہ انسان نو اشرف المخلوقات بنایا. والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ نے کنیاں قسمہ چک کے کیا کہ انسان نو میں سب تو سونا بنایا، سب تو آلہ بنایا، اشرف المخلوقات بنایا. ہن پوری انسانیت دے وچوں یعنی پوریاں مخلوقات چوں اللہ نے انسان نو سب تو آلہ بنایا، تے انساناں دے وچوں اللہ نے 1,24,000 کم و پیش انبیاء نو افضل بنایا. پھر 1,24,000 نبیاں دے وچوں اللہ نے 313 رسولاں نو افضل بنایا. پھر 313 رسولاں دے وچوں اللہ نے 5 رسولاں نو عظمت والا بنایا. حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ، حضرت عیسیٰ، اور 5ویں تھوڑے میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. پھر انہاں 5 رسولاں دے وچوں حسب نسب ذات بات جلوت خلوت صورت سیرت نام مقام جستجو گفتگو دے لحاظ نہ سب تو آلہ سب تو بالا بلکہ سب تو بالا تر اگر بنایا ہے تے او آمینہ دے لال محمد نو بنایا صلی اللہ علیہ وسلم. جدوں یہ سورت نازل ہوئی نا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک، اللہ نے آسمان تو سپیشل جبریل نو بھیجیا، فرمایا میرے محبوب نو پوچھ کے آؤ تھوڑی عظمت کنی کو بلند کرا اور کیویں بلند کرا. یہ اللہ پاک نے جبریل نو کل کے سپیشل پوچھیا ہے کہ میرے محبوب نو پوچھ کے آؤ تھوڑی عظمت کنی کو بلند کرا اور کیویں بلند کرا. تو نبی علیہ السلام کی فرماندے نے اللہ عالم، جبریل اللہ سب تو زیادہ جانتا ہے انہیں عظمت کنی بلند کرنی ہے اور کیویں بلند کرنی. جدو جبریل نے جا کے اللہ نو کہا اللہ ہی تھوڑے محبوب نے فرمایا کہ اللہ سب تو زیادہ جانتا ہے، فرمایا پھر میرے محبوب نو جا کے کہہ دیو جے میں جاننا نا میرے محبوب نے میرے تے ہی سارا کوئی سر چھڑیا ہے، پھر میرے نبی نو کہہ دیو اذا ذکرت ذکرت مائی، جتھے میرا ذکر ہوئے گا اوتھے محبوبہ نال تیرا ذکر بھی ہوئے گا. جتھے میرا ذکر ہوئے گا، جتھے 5 ٹائم مؤذن کہے گا نا اشہد اللہ الہ الا اللہ، اوتھے 5 ٹائم نالے بھی کہے گا اشہد ان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. 5 ٹائم اذان ہوندی ہے صرف پاکستان چی نہیں. میں پرسوں شام ویلے فون آیا تے مغرب دی اذان ہوئے پئی تے سپین چوں ایک میرے ساتھی نے انہاں فون کیتا تے کہنے لگے میں نماز پڑھنا. میں ایتھے کیڑا ٹائم ہویا؟ ایتھے جی زور دا ٹائم ہویا سپین چ. ایتھے شام ہے اوتھے زور ہے تے سعودیہ چ اثر ہے. سعودیہ چ اثر ہے، سعودیہ 2 گھنٹے ساڈے تو پیچھے ہے. ایتھے مغرب ہوندی ہے، سعودیہ چ اثر ہوندی ہے. اس طرح ہی ہے نا، یعنی سپین چ زور ہون ڈئی ہے، سعودیہ چ اثر ہون ڈئی ہے، پاکستان چ مغرب ہو رہی ہے. دیکھو کیسی گل کچھ ایس ہیں جی. ہاں امریکہ دے صبح دی اذان ہو رہی، یعنی 24 گھنٹے اے اذان گونجدی ہے. 24 گھنٹے سمندراں دے جزیریاں چ پہاڑاں دیاں چوٹیاں تے آسمان دیاں بلندیاں چ 24 گھنٹے اذان گونجدی ہے. 1 گھنٹہ بھی اذان آل ورلڈ دنیا دے اندر بند نہیں ہوندی. اور میں پورا یہ ڈیٹیل کڈی ہے اور میں دسی ہے کئی تقریراں کہ فلانے ملک چ اے ٹائم ہے، فلانے ملک چ اے ٹائم ہے، فلانے ملک چ اے اذان دا ٹائم ہے. بہرحال مسئلہ ہے کہ
24 گھنٹے اذان گونج رہی ہے اور 24 گھنٹے میرے پیغمبر دا نام پاک جڑا وہ بلند ہو رہا ہے. کوئی دنیا دی طاقت پیغمبر دے نام نو مٹا نہیں سکتی، کیونکہ جو قرآن نے کہہ چڑیا ورفعنا لک ذکرک. ہن ماشاءاللہ ساڈے گھراں وچ بچے پیدا ہوندے نے، وہ کان چ کی کہنے آ؟ اذان کہندے ہو نا. وہ دنیا چ آیا نا تے اوندے سار وہ کان چ دو ہی آوازاں پئیاں نے، اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. دنیا چاہنے والے تو وہابیاں دے گھر آیا، بریلویاں دے گھر آیا، دیوبندیاں دے گھر آیا، شیعیاں دے گھر آیا. دنیا چاہنے والے ایک نو پوجنا ہی تے ایک نو پوچھنا ہی. پوجن واسطے رب ذوالجلال کافی ہے، پوچھن واسطے آمینہ دا لال کافی ہے. پوجن واسطے غوث اعظم کافی ہے، پوچھن واسطے امام اعظم کافی ہے. پوجن واسطے دستگیر کافی ہے، پوچھن واسطے پوری دنیا دا پیر کافی ہے. پوجن واسطے او مختار کل کافی ہے، پوچھن واسطے امام کل کافی ہے. پوجن واسطے سبحان ربی العظیم کافی ہے، پوچھن واسطے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم کافی ہے. پوجن واسطے غفور الرحیم کافی ہے، پوچھن واسطے رؤوف الرحیم کافی ہے. پوجن واسطے علی کل شیء قدیر کافی ہے، پوچھن واسطے سراج منیر کافی ہے. پوجن واسطے وہ کافی ہے جڑا عرش تے کلا ہے، پوچھن واسطے وہ کافی ہے جڑا فرش تے کلا ہے. پوجن واسطے وہ کافی ہے جدی خدائی چ کوئی شریک نہیں، پوچھن واسطے وہ کافی ہے جدی مصطفائی چ شریک ہوئی. یہ ہے ورفعنا لک ذکرک. بچہ جدوں تھوڑا جہا تاں ہوندا ہے نا تو بولن لگدا ہے، گلاں کرن لگدا ہے. تے ماں کی آندی ہے پتر پڑھ لا الہ محمد اور کلمہ پڑھاندے ہو کہ نہیں بچیاں نو؟ بول دے نہیں. وہ تھوتلی جی زبان چوں بھاویں کلمہ نہیں بھی چڑھدا پھر بھی وہ بچہ پڑھدا ہے. ماں پڑھاندی ہے، پڑھاندے ہو نا سارے جنے، ساڈیاں بیبیاں بھੈਣਾں بیٹیاں پڑھاندیاں نے. ہن اس بچے دی توتلی جی زبان تے پہلے ذکر خدا دا ہے تے بعد چ ذکر مصطفیٰ دا ہے. ہن یہی بچہ مسجد چ آ گیا، ماسٹر صاحب کو پڑھنا شروع کر دیتا ہے، سبحانک اللہ تو نماز شروع یاد کرانی شروع کر دیں نے. یہ یاد کراندیا التحیات للہ والصلوات والطیبات، پہلے ذکر خدا دا ہے، اگے السلام علیک ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ، بعد دے اندر ذکر مصطفیٰ دا ہے، اگے السلام علینا وعلی عباد اللہ الصالحین. اللہ پاک دے پیارے پیغمبر آسمان تے جاندے نے، اللہ پاک دے سامنے تین گلاں پیش کیتیاں، التحیات للہ والصلوات والطیبات. اللہ اکبر کبیرہ. اگو آواز آئی میرے محبوب تین چیزاں لے کے آئے ہیں تے تین چیزاں میرے کو بھی لے جاؤ. اللہ پاک فرماندے نے السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ. میرے محبوب پیغمبر تھوڑے تے میری سلامتی ہوئے، تھوڑے تے میریاں برکتاں ہون، رحمتاں ہون. آقا فرماندے نے اللہ میرے کلے تے سلامتی نہیں بلکہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین. میری امت دے جنے نیک لوگ نے، نیک لوگ قیامت تک اللہ انہاں تے بھی تیری سلامتی ہوئے. تھلیوں سدرۃ المنتہا تو جبریل بولے آندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. عرشاں تو آواز آؤندی ہے جبریل مینوں تیری گواہی اینی پسند آئی ہے جیڑی تو میری تے میرے محبوب دے مکالمے دی گواہی دیتی ہے. مینوں گواہی اینی پسند آئی ہے میں قیامت تک تیری گواہی نو بھی اپنی نماز دا حصہ ہی بنا چھڑیا. اللہ ہن جبریل دی گواہی دے اندر بھی پہلے ذکر خدا دا ہے، بعد چ ذکر مصطفیٰ دا ہے. اس تو اگے چلاں اللہم صلی علی محمد وعلی آل محمد. نماز دے اندر درود پڑھنے ہاں سارے ہی پڑھدے نے، درود دے اندر بھی ذکر مصطفیٰ دا ہے. آئیے نماز مکمل ہوئی ہے. او لوگو نماز نہیں جدے اندر ذکر مصطفیٰ نہیں، وہ اذان نہیں جدے اندر ذکر مصطفیٰ نہیں، وہ تکبیر نہیں جدے اندر ذکر مصطفیٰ نہیں، وہ تقریر نہیں جدے اندر ذکر مصطفیٰ نہیں، وہ تحریر نہیں جدے اندر ذکر مصطفیٰ نہیں. اگر دنیا دی کوئی بھی عبادت لے لو اللہ فرماندے نے محبوب پیغمبر مینوں اس عبادت دی لوڑ کوئی نہیں جدے اندر تیرا ذکر نہیں.
بندہ جوان ہو جاندا ہے تے او دا نکاح پڑھایا جاندا ہے خطبہ نکاح پڑھیا جاندا ہے او دے چ وی آوندا ہے واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. آئیے ویکھ لو نکاح دے خطبے چ پہلے ذکر خدا دا ہے بعد چ ذکر مصطفیٰ دا ہے. یا تسی نکاح دے موقع تے کلمے پڑھاندے ہو انہاں کلمیاں چ وی ذکر پہلے خدا دا ہے بعد چ ذکر مصطفیٰ دا ہے. اس تو اگے چلنا بندہ فوت ہو گیا ہے ہن اگے میت پئی ہے جنازہ پڑھان لگے ہاں پہلی تکبیر تو بعد الحمدللہ رب العالمین پہلے ذکر خدا دا ہے. دوجی تکبیر تو بعد اللہم صلی علی محمد وعلی آل محمد. دوسری تکبیر تو بعد جنازے چ درود پڑھیا جاندا ہے. تیسری تو بعد دعاواں پڑھیاں جاندیاں نے. جنازے دے اندر بھی پہلے ذکر خدا دا ہے بعد چ ذکر مصطفیٰ دا ہے. میت نو چوک کے تسی قبر دے کنارے تے رکھ دیتا ہے جدوں اونوں لگیاں لان قبر دے اندر اودوں کی پڑھنے بسم اللہ وعلی ملت رسول اللہ. لوگوں اودوں بھی ذکر مصطفیٰ ہے جدوں میت نو لاہج چ رکھنا ہے. پھر اس تو بعد لاہج چ رکھ کے اتے پھٹے جوڑ دیتے جاندے نے اتے مڑا موئی مٹی پی جاندی ہے. آسمان تو منکر نکیر فرشتے آ جاندے نے. اللہ اکبر کبیرہ. اگر بندہ نیک مبشر بشیر فرشتے آندے نے اگر بندہ بادے منکر نکیر فرشتے آندے نے آن کے آندے نے من ربو کا تیرا رب کون ہے. یہ آندا ربی اللہ. پوچھا جاندا من نبیوں کا ما دینوں کا تیرا دین کیڑا ہے آندا دینی الاسلام. تیجا سوال ہوندا من نبیوں کا تیرا نبی کون ہے. اگر 1,24,000 انبیاء دے وچوں کسے نبی دا وی نام لے جواب درست نہیں. اگر کہے میرے نبی آدم نے فرشتہ مننا ہے جواب درست ہے بولو تو صحیح ماشاءاللہ عقل مند تنا بندے ہو. ابراہیم نے اسماعیل نے تو انہوں اپنی ایمانداری نہ دسیا جے غصہ نہیں کرنا. یہ فرشتے پوچھتے ہیں بھی کیڑے پیر دا تو مرید ہے یہ قبر چ پوچھا جاتا ہے بولو. تو جدو قبر چ اسی نبی دا سوال ہونا پھر اس نبی نو ہی چھڑنے کیوں آ اس نبی دا ہی سوال ہونا نا. من نبیوں کا تیرا نبی کون ہے اگو کی کہندا نبی محمد صلی اللہ علیہ وسلم. جدو کہندا نا میرے نبی محمد نے صلی اللہ علیہ وسلم تو اتوں آواز آندی ہے ان صدق عبدی میرے بندے نے سچ بولیا. سبحان اللہ. حدیث ان صدق عبدی میرے بندے نے سچ بولیا. انعام کی ہے فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ. ہن میرے فرشتیو جنت دے وچوں نا ادا بہترین بستر لگا دیو تے جنت دا اینو بہترین لباس پہنا دیو تے جنت چوں ایک دروازہ دی قبر چ کھول دیو تے نال آواز آندی ہے نم سو جائے کا نومت العروس میرے نبی نو محمد تے رسالت تو منن والیا سو جا. جویں پہلی رات دی دلہن سوندی ہے اس دلہن نو او دے خامت تو علاوہ کوئی نہیں جگا سکدا تینو میرے تو علاوہ کوئی نہیں جگا سکدا. ذرا غور کرو. ہن ایتھے ذرا توجہ میرے وال. ماں دی مہد تو لگ کے یعنی ماں دی گود تو لگ کے تے قبر دی گود تک پہلے ذکر خدا دے تے بعد چ ذکر مصطفیٰ دے. اس تو بڑی عظمت اور شان اور کی ہو سکتی. اذا ذکرت ذکرت مائی سونیا تھا نہیں جتھے تیرا نام نہیں. لیاؤ دنیا چ کوئی ایسی جگہ بکھاؤ جتھے نبی دا نام نہیں ہے تو دکھاؤ بولو تو صحیح نا. ورفانا یہ ایت نہیں بھولنی ورفانا لاکا ذکرک سونیا تیرے ذکر نو بلند کر دیتا ہے. میرے بابا جی شمسام علیہ رحمہ انہوں نے اتھے کیمرہ فٹ کر لیا. آندے پتہ کی نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے
نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے سب تو اچا شان پایا سلطان نے کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. ادھر چار چفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جائے سمسامی اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ تھانوں سارے مکے لے جائے اللہ مکے دیاں باراں واپس لے مدینے اللہ تھانوں لے جائے اتنے جا کے بولے جے نہیں اعتبار چلو مکے شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ہر ملکوں پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا. تے بابا جی نے نقشہ میدان عرفات دا پیش کیتا ہے آندے نے جبل رحمت تے کھلو گے نا اچے کھلو کے ذرا اے مارو تیاننی اے وچے جے پھر دے ویکھو عربی جواننی گورے نشو نالے رومی پلواننی شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا. علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. میرے محبوب پیغمبر اسی اپنے ذکر نہ تھوڑے ذکر نو منسلک کر دیتا ہے جوڑ دیتا ہے. ربوبیت میری ہے محبوبہ ختم نبوت تیری ہے رب العالمین میں وا رحمت للعالمین تسی ہو عبادت میری ہے امامت تیری ہے جہان میرا نظام تیرا مخلوق میری ہے امت تیری ہے اے انسان میرے نے غلام تیرے نے محبوبہ حوض میرا ساکی تسی ہو عابد تسی ہو معبود میں وا ساجد تسی ہو مسجود میں وا قرآن میرا اے قرآن میرا تے بیان تیرا حرکت تیری ہے برکت میری ہے دعا تیری ہے عطا میری ہے سر تیرا در میرا آسمان میرا سیرگاہ تیری ہے جبریل میرا دربان تیرا محبوبہ ابو بکر میرا یار تیرا عمر میرا وزیر تیرا عثمان میرا مشیر تیرا علی میرا پہرے دار تیرا بلال میرا بانگا تیرا عائشہ میری ہے بیوی تیری ہے صحابی تیرے نے ولی میرے نے فیصلہ تیرا مرضی میں رب ذوالجلال دی ہے سونیا جہان میرا قانون تیرا جنت میری ہے سرداری تیری ہے ورفانا انہوں دس دیا جتھے میں گستاخی کرا بول دے نہیں ورفانا لاکا ذکرک کنا کو بلند کیتا ہے سبحان اللذی اسرا بعبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر.
فرمایا لوگو میں اپنے نبی نو بلند مقام عطا فرمایا ہے. توجہ میرے ول، توجہ میرے ول. 14 طبق نبی دے قدماں تھلے میرا نبی 14 طبقاں تو اتے، نبی تو اتے نبی دا خدا ہے، خدا تو تھلے او دا مصطفیٰ ہے. ترجمہ کر دیا بولو. اللہ ولو جبریل نو حکم ہویا تو ایسے وقت زمین دی طرف دا جا، آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا، نالے 7 آسماناں دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڈی سن سنا جا. چھیتی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا. اوے جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں، اج دل دے باہر اندر ٹھاٹھاں مار اٹھیاں، اج الفتاں اس دلدار دیاں. آ جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ نے، جاگدا دل اے پر تار دل دور پچا رہے نے. اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے. ملک سارے تک دینی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں، وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں. وہی کولوں پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے، نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے. وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے، مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں. اج دی رات وچ منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں، ملک سب مبارکاں آکھ رہے نے پورا پھل عقیدت دے وار دیاں. اللہ اکبر کبیرہ. ادھر میرے وال 70,000 پردہ اللہ کی آندے نے، نیت دیر تو سی صدقے خوش کرنے. اللہ پاک فرما رہے نے اپنے محبوب نو نیت دیر تو سی صدقے خوش کرنے. میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں، جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے، کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں. اج نانا دا ایتھے سوال کوئی نہیں، دجا میرے خزانے اچ تھوڑ کوئی نہیں. ہر وقت ہے ساڈیاں رحمتاں دا، جو کچھ منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں. لیاؤ صحیح ویسا وکھاؤ تے صحیح، جدو یہ نال دا ہے ہی کوئی نہیں، بول دے نہیں، پھر کسی اور دی بیعت دا فائدہ کوئی نہیں. جدو کلمہ پڑھ لیا نا ماں دے شکم جو باہر آئے ہیں، ادو بیعت ہی کوئی نبی دی کر لئی. یہ تو اچا کوئی نہیں. دوسرے پیر نو کوئی بھائی ساڈا پھڑدا ہے نا، وہ آندا پہلا پیر چھوٹا ہے ہن جنوں پھڑ لگا ہے وڈا ہے. ایویں ہی ہے نا، پہلا پیر کوجا ہے جنوں ہن پھڑ لگا ہے سونا بہت ہے. اتوں آواز آؤندی ہے میرے محبوب نو چھڈ کے دوجے پاسے کیوں جانا، میں یہ سونا بھی کوئی نہیں بنایا، یہ اچا بھی کوئی نہیں بنایا. جی یہ اچا ہے تو پھر یار ہور پاسے ٹر جانے ہاں، تو جی یہ سونا بھی ہے تو پھر ہور پاسے ٹر جانے. بولو اپنی ایمانداری نہ دسو، ساڈے نبی تو سونا کو کائنات ہے، ساڈے نبی نہ اچا ہے، تو پھر کیوں یہ چھڈ دیو. کیڑا نقص نبی وچ ڈٹھا نبیوں نسبت توڑی، نسبت توڑ مدینے والوں غیراں دے ول جوڑی. میرے بھائیو یہ سونا بھی کوئی نہیں، یہ اچا بھی کوئی نہیں، یہ کردار دے لحاظ نہ اچا تے سچا بھی.
سب تو اچا کردار میرے محبوب دا ہے تے سب تو سونا میرا محبوب ہے. قرآن نے کہہ چھڑیا ورفعنا لک ذکرک، سونیا میں تینوں پوری کائنات چو بلند بنایا ہے تے پھر اے دے نال تا وکھاؤ تے صحیح سب تو اچا بنایا ہے. سنن دارمی دی روایت ہے، آؤ میں تھانوں ایک حدیث سنان لگا وا. سنن دارمی دے اندر نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے آسمان تو دو فرشتے آوندے نے، ایک فرشتہ زمین تے آسمان دے درمیان معلق رہندا ہے تے دوجا فرشتہ تھلے آوندا ہے تے میں حرم چ لیٹیا واں ستا واں. دوسرا فرشتہ تھلے آوندا ہے، وہ آندا ہووا ہووا اے وہی ہے جدے ول سانو بھیجیا گیا. فرمان لگے ہاں جی یہ وہی ہے. آقا فرماندے نے ترازو لیا گیا، مینوں ایک پلڑے چ بٹھایا، ایک پلڑے چ ایک بندے نو بٹھایا، ترازو اٹھایا میرا پلہ بھاری، پھر 10 بندے پائے پھر بھی میرا پلہ بھاری، 100 پایا پھر بھی بھاری، 1000 پایا پھر بھی بھاری، 10,000 پایا پھر بھی بھاری. اتلا فرشتہ جڑا زمین اسمان دے درمیان معلق ہے نا، آندا کی گن گن کے تولن دے ہیں. آقا فرماندے نے پوری کائنات ایک پلڑے چ سٹی تے میری تکڑی پھر بھی زمین تو نہیں اٹھی. ہن اہل عقل ہو، اہل خرد ہو، اہل حدیث ہو، اہل سنت ہو، سارے رل مل کے بیٹھے ہیں. پوری دنیا ایک پلڑے چ سٹی تے اج دے جنے پیر مرشد نے قیامت تک ہونے نے یہ اس پلڑے چ نہیں سن. بولو تے صحیح نا ہے سن نا. تے پھر وہ ساڈے نبی نہ اچے نے، بولو ساڈے پیغمبر دی عظمت اور شان دا مقابلہ کائنات چ کوئی نہیں کر سکتا. بولو بولو بابا جی اللہ اکبر. ورفعنا لک ذکرک، پوری کائنات وچوں سب تو مسلمان، سب تو اونچا، سب تو سچا اگر بنایا ہے تو اللہ نے اپنے محبوب نو بنایا. ہوں میں تھانوں حدیث لگا سنان، یہ قرآن ہے. ہوں حدیث سن لو جی میں حدیث شروع پڑھی ہے نا. آقا فرماندے نے 7 چیزاں ایسیاں نے جہاں اللہ نے مینوں ہی دتیاں نے، کسی دوسرے نبی نو دتیاں ہی نہیں. نبی نو، مخلوق دی گل نہیں میں کردا پیا، امت دی گل نہیں کردا، نبیاں دی گل کرنا پیا. پہلی گل اوتی تو جوامی القلم، اللہ نے جامع کلمے مینوں دیتے نے، کسے ہور نو دتے ہی کوئی نہیں. جو فلسفیوں سے حل نہ ہوا، نکتہ وروں سے کھول نہ سکا، وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں. نبی دی کوئی حدیث لے لو نا، ایک حدیث دے ایک ایک لفظ تے ایک ایک جمعہ پڑھایا جا سکتا ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی ایک حدیث ہے، میں ویسے ہی ایک حدیث لگا پڑھنا. ان ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا اتخذ الفیء دیولا والامانۃ مغنما والزکاۃ مغرما وتعلم لغیر الدین واطاع الرجل امرأته وامه وادنا صدیقه واقصى اباه وظهرت الاصوات في المساجد وشربت الخمور ولعن آخر هذه الامه اولها واكرم الرجل مخافة شره وظهرت الكينات والمعازف ولعن آخر هذه الامه اولها فارتكبوا عند ذلك ريحا حمراء وزلزلة وخسفا ومسخا وقذفا وآية تتابعوا كنظام قطع سلك. 15 چیزاں، 15 گناہ اس حدیث نبی علیہ السلام نے بیان کیتے نے. ایک ایک لفظ دے اوتے ایک ایک جمعہ درکار ہے. یعنی آپ دی حدیث جڑیاں نے مطالب اور معانی دے لحاظ نہ بڑیاں وسیع و عریض نے. اللہ نے جامع کلمے عطا کیتے سارے نبی. یہ کسی نبی نو اللہ نے صفت نہ نہیں نوازے. دوسری صفت وَنُصِرْتُ بِالرُّعْبِ، اللہ آقا فرماندے نے ایک مہینے دی مسافت تے دشمن میرے تو دور ہوندا ہے، او دے تے میری ہیبت روب طاری ہو جاتی. یہ بھی اللہ نے کسے خوبی کسے نبی نو نہیں دیتی، مینوں دیتی. آقا علیہ السلام جدو ہجرت دے دن لگے نے نکلن تے کافراں نے آپ دے گھر دا چفیرا گتیا نا، تلواراں لے کے کھڑے نے آپ دے گھر دے چفیرے، لیکن کسی دی جرت نہیں آپ دے گھر چ کوئی داخل ہو جائے. نبی علیہ السلام کو تو اسلحہ بھی نہیں سی. یہ ہے وَنُصِرْتُ بِالرُّعْبِ. غار ثور چ کافر پیچھے گئے، حضرت ابو بکر آندے اللہ رسول کافر پیچھے ہی آ گئے، تھلیوں انہاں دی ہڈیاں نظر آ رہی نے. فرمایا صدیق لا تحزن، گھبرانا، ان اللہ معنا، ساڈے دوواں دا تیجا رب ہے. لیکن ادوں بھی کافر اندر داخل نہیں ہو سکے. وَنُصِرْتُ بِالرُّعْبِ. تیسری چیز فرمایا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ نے مال غنیمت
میرے واسطے حلال کیتا ہے، کسے واسطے حلال نہیں کیتا۔ 1,24,000 انبیاء دا مال غنیمت آسمان تو اگ آن کے کھا جاندی سی۔ صحیح البخاری کتاب الجہاد پہلی حدیث۔ نبی علیہ السلام ایک نبی نکلے جہاد واسطے، امام بخاری علیہ رحمہ نے نام نہیں لکھیا، فتح الباری چ امام ابن حجر نے لکھا یوشع بن نون اس نبی دا نام ہے۔ ساتھی لے کے نال نکلے، جدو نکلے کہنے لگے 3 قسم دے بندے نہ ہون، جی شادی نوی ہوئی ہے، مکان دی چھت کو نہیں، جدیاں بکریاں گبڑ نے وہ نہ ہے۔ جدو میدان چ پہنچے تو سورج سامنے غروب ہو رہا سی، تے اللہ دے نبی سورج نو مخاطب ہو کے آندا سورج تو بھی اللہ دے حکم دا پابند ہے، میں بھی اللہ دے حکم دا پابند ہاں، اللہ سورج نو روک دے ہاں۔ سورج کھلوتا رہا، نبی لڑدا رہا، ادھروں فتح ہو گئی، سورج غروب ہو گیا، مال غنیمت دا ڈھیر لگ گیا۔ فرمایا بھائی آگ آئے گی کھا جائے گی، آگ نے کھادا ہی نہ، نبی سمجھ گیا کہ انہیں مال غنیمت جو چوری کی تھی۔ فرمایا بھی ہر قبیلے دا ایک بندہ میرے ہاتھ تے بیعت کرے۔ ایک بندے دا ہاتھ نبی دے ہاتھ نہ چمڑ گیا، صحیح بخاری دی روایت۔ فرمایا تیرے قبیلے والے تجھے بھی بیعت کر، انہاں کیتی، 2 بندیاں دا اور چمڑ گیا۔ فرمایا جو چوری کیتا ہے لے کے انہاں گائے دا سر سی سونے دا جڑا چوری کیتا سی اٹھایا سی مال غنیمت، وہ لے کے اتنے رکھیا، اگ آئی کھا گئی۔ اسلام دا پہلا مارکا غزوہ بدر ہویا ہے، مال غنیمت دا ڈھیر لگا مسجد نبوی چ۔ آقا علیہ السلام ہن چپ نے، اللہ میرے واسطے کی حکم ہے؟ فرمایا میرے محبوبہ میں تیرے واسطے قیامت تک اپنا قانون چینج کر دیتا ہے۔ رفعنا لک ذکر، چینج کیویں کیتا ہے؟ جبریل ہونے جاؤ، فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ میرے محبوب اج تو بعد نا تسی مال غنیمت کھاؤ بھی، اپنے صحابہ نو بھی کھواؤ، تے قیامت تک تھوڑی امت آئے گی انہاں واسطے مال غنیمت میں حلال کر چلے۔ پہلے نبیاں دا مال غنیمت اگ کھاندی سی، ساڈے نبی دا مال غنیمت حلال ہو گیا۔ 3 چیزاں۔ چوتھی چیز وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا، اللہ نے میرے واسطے پوری زمین نو مسجد بنا دیتا ہے، کسے نبی واسطے نہیں بنایا۔ یہودی نماز پڑھدا ہے اپنے کلیسا دے اندر، مجوسی نماز پڑھدا ہے اگ دے سامنے، ہندو نماز پڑھدا ہے اپنے مندر دے اندر، عیسائی نماز پڑھدا ہے گرجے دے اندر۔ عیسائی دی عبادت گرجے تو باہر نہیں ہوندی، مجوسی دی عبادت اگ تو علاوہ نہیں ہوندی، یہودی دی عبادت کلیسے تو باہر نہیں ہوندی، او لوگو ہندو دی عبادت مندر تو باہر نہیں ہوندی۔ لیکن ویکھ لو جدوں میریاں تیریاں واریاں آئیاں، فرمایا میرے محبوب پیغمبر چرستے تو علاوہ، اونٹاں دے وارے تو علاوہ، جتھے ڈنگر بجے ہوندے نے، قبرستان تو علاوہ، روڑی تو علاوہ، حمام تو علاوہ، یہ جڑیاں 5-6 جگہ نے انہاں تو علاوہ میں پوری زمین ہی تھوڑے واسطے مسجد بنا دیتی ہے، جتھے دل کردا جے نماز پڑھ لو قبول میں کر لواں گا۔ آقا فرماندے نے اللہ میرا امتی کلا ہے، کتے باہر ڈنگر پیا چاردا ہے کلا ہے، او دا دل کردا ہے میں جماعت دا ثواب لواں، با جماعت نماز پڑھاں۔ فرمایا اپنے امتی نو کہہ دیو اذان کہہ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے، میں آسمان دے فرشتے دے مقتدی بنا دیواں گا۔ 5 کنیاں چیزاں ہو گئی نے 4۔ 5ویں چیز وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً، قرآن کی آندا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ پہلے نبی آئے نے، توجہ، اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، پہلے نبی آئے ماسٹر صاحب ایک قوم واسطے آئے، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا، کوئی 10 دا نبی بن کے آیا، کوئی 20 دا نبی بن کے آیا، کوئی 30 دا نبی بن کے آیا، کوئی شرق تے غرب دا نبی بن کے آیا، کوئی شمال تے جنوب دا، کوئی تحصیل تے ضلع دا۔ لیکن میرے تیرے محبوب دیاں واریاں آئیاں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ،
میرے محبوب تسی ایک قبیلے دے نبی نہیں، ایک خاندان دے نبی نہیں، ایک تحصیل تے ضلع ڈویژن دے نبی نہیں، شرق تے غرب دے نبی نہیں، شمال تے جنوب دے نبی نہیں۔ محبوبہ جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی۔ ورفعنا لک اگے چھٹی چیز کیڑی ہے؟ وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ، اللہ نے ساڈے نبی نو ختم نبوت دا آخری اسٹیشن بنایا۔ ہن نبوت دی گڈی ساڈے نبی تو اگے نہیں چل سکتی۔ چل توجہ نہ ہن سن لو، آپ دی نبوت آخری نبوت ہے، آپ دی امت آخری امت ہے، اسی آخری امت ہاں، ساڈے تو بعد قیامت تک نوی امت نہیں آئے گی۔ آپ دی شریعت آپ دا دین آخری دین ہے، قیامت تک نواں دین بولو نہیں آئے گا۔ قرآن آخری کتاب ہے، ہن قیامت تک کوئی نوی کتاب بولو نہیں آئے گی، نوی کتاب نہیں آئے گی۔ کتاب آخری کتاب ہے قرآن پاک، آپ دی امت آخری امت ہے، آپ دا دین آخری دین ہے، آپ آخری نبی نے۔ ہن قیامت آ سکتی ہے، نواں نبی ہن نواں نبی جیڑا بھی آئے گا وہ مرتد بے ایمان دجال ہوئے گا۔ گل دی سمجھ آ رہی؟ بولو تو صحیح نا۔ آپ نے کی فرمایا ہے؟ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سونے اج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے۔ جدو یہ آیت نازل ہوئی نا میدان عرفات دا 9 ذو الحج تے نبی علیہ السلام نے اپنی اس طرح ادھر میرا ویکھو اس طرح شہادت والی انگل آسمان دی طرف اٹھائی تے آپ فرماندے نے اللہم اشہد اللہم اشہد اللہ تو گواہ بن جا، اللہ جی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ۔ سوا لکھ صحابہ دا اجتماع سامنے میں، پھر صحابہ نو کہا میرے صحابیو تسی بھی گواہ بن جاؤ۔ کس چیز دے؟ اللہ جویں تو دین میرے تے نازل کیتا ہے نا، میں من و ان نبی نے انہاں تک اوویں ہی پہنچا دیتا ہے، نہ یہ میں وعدہ کیتا ہے نہ گھاٹا کیتا ہے۔ جلدی سمجھ آ رہی؟ جویں اللہ دین تو نازل کیتا ہے میں اوویں ہی من و ان پہنچا دیتا ہے۔ تے میرے بھائیو دین وہی ہے جو آپ دی زبان نبوت چوں نکلیا۔ جس طرح مجھ دا دودھ چونے ہیں نا، وہ دے اندر پنڈ دے نلکیاں دا پانی پاؤ دودھ خالص رہندا ہے؟ بولو۔ مسیح دیاں ٹوٹیاں جو پائیے پھر تے خالص ہی ہے۔ نہر چا بولو، ڈیو مرینڈا پائیے پھر خالص ہے۔ چلو زمزم پا لو نہیں خالص، زمزم پایا بھی دودھ خالص نہیں۔ یہ مطلب ہے دودھ وہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا ہے، تے دین وہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلیا ہے۔ باقی سب نہ دین۔ اس واسطے میرے بھائیوں آپ دا دین آخری دین ہے، آپ دی نبوت آ۔ اور ایک اور حدیث میں یاد آئی، سلاسون کذابون دجالون، قیامت تک 30 جھوٹے نبی ہون گے۔ آقا فرماتے ہیں 30 جھوٹے دجال کذاب بے ایمان، کلہم یزعم انہ نبی، وہ گمان کریں گے اسی نبی ہاں۔ جویں مرزا غلام احمد قادیانی سی اسرے حاضر دے اندر کی آندا ہی میں نبی ہاں، کدی آندا ہی میں عیسیٰ ہاں، کدی آندا ہی میں موسیٰ ہاں، کدی آندا ہی وہی میرے تے آندی ہے۔ کیڑا فرشتہ آندا وہی تیرے تے وہی لے کے آندا ہی میرے فرشتے دا نام ٹیچی ٹیچی ہے، جڑا میرے تے وہی لے کے آندا او دا نام کی ہے؟ ٹیچی ٹیچی۔ میں کیا سنو جنوں اسا محبوب منیا ہے، جدوں دا دنیا تو ٹر گیا جبریل اس تو بعد آسمان تو آیا ہی نہیں زمین تے۔ قیامت آ جائے گی جبریل نہیں آئے گا۔ حضرت اماں جی ام ایمن نبی علیہ السلام دی دائیا سی، آقا اثر دی نماز پڑھا کے نا اماں جی ام ایمن دے گھر جاندے ہوندے سی۔ جدو آقا علیہ السلام دنیا تو رحلت فرما گئے نا، پھر اس تو بعد ابو بکر و عمر نے آپس مشورہ کیتا کہ نبی دی سنت سمجھ کے ہاں ماں ایمن ام ایمن نو ملن واسطے جانا ہے۔ ایک دن ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہ گئے تے اماں جی ام ایمن سین چ بہ کے رون ڈیاں نے۔ فرمایا ماں جی رون کیوں ڈیاں؟ خیر ہے کوئی پریشانی؟ کہنے لگی ابو بکر و عمر پتر رونی اس واسطے ہاں
ایک تو یہ کہ آقا دنیا تو چلے گئے نہیں، انہوں نے جانا سی. اج رون مینوں اس گل کا ہے جدن دا محبوب ٹر گیا اس تو بعد جبریل بھی مدینے چ نہیں آیا. جبریل بھی مدینے چ نہیں آیا. اور میرے بھائیو عقیدہ نوٹ کیجئے، ختم نبوت کا عقیدہ پختہ کیجئے. اللہ نے اپنے محبوب نو 3 بیٹے دے کے بلا لے، کیوں؟ فرمایا باپ تو بعد دی مسند دا وارث دا بیٹا ہوندا ہے تے نبی دی مسند نبوت سی، اس واسطے پتر دے کے بلا لے نے دنیا نو دسیا. اگر میں نبوت دینی ہوندی تے نبی دے بیٹیاں نو دیندا، اس واسطے بلا لے نے مینوں نبوت دے دروازے چ سوراخ بھی وارا نہیں کھاتا. آپ آخری نبی نے وختم بی النبی. اگے 7ویں چیز جڑی کسے نو نہیں دیتی وہ کیڑی ہے؟ اوتی تو شفا. سفارش بھی میں کلے محمد نے کرنی ہے قیامت، کسے نے کم نہیں ہونا. قیامت دے دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کلے ہی شفاعت کرن گے. مولانا بیان کر رہے سن نا، 1,24,000 انبیاء دے کول لوگ جان گے، ہر پاسوں جواب مل جائے گا. آدم کو جان گے جواب مل جائے گا، موسیٰ کو جان گے جواب مل جائے گا، عیسیٰ کو جان گے جواب مل جائے گا. آخر تے آن گے کدے کول؟ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے میں اللہ دے عرش دے پائے دے نال جاواں گا. رب مندا ہے تے سجدے چ ڈگ ڈگ کے مندا ہے. چمٹے تے سرنگیاں نے رب نہیں مندا، تے ڈھول بجا کے رب مندا نہیں. موسیقی نہ رب نہیں مندا، رب مندا تے سجدے چ. آقا فرماندے نے اللہ دے عرش دے پائے نہ سجدے چ پواں گا. 7 راتاں تے 8 دن میں سجدے چ پیا رہاں گا. اللہ کہیں گے ارفع راسک، میرے محبوب اپنا سر اٹھاؤ نا، تے میں سر اپنا چکاں گا. آقا اللہ کہیں گے سل، میرے نبی سوال کر، اج جو منگے گا میں عطا کر دیاں گا. سبحان اللہ. آقا علیہ السلام فرماندے نے میں اپنی امت دی سفارش کراں گا. میری سفارش دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ اللہ بغیر حساب تو جنت چ داخل کر دین گے. کنا بندہ؟ 4 ارب 90. اللہ انہاں لوکاں دی سب چ سانوں بھی شامل کر. اللہ جنے آئے نہیں تیری شان نبی دی سن دے نے پے، میں سنا رہا تے اللہ انہاں سارے نو پہلی سب چ شامل کر. جے رب نے سانو تے پوچھ لیا نا بھائی دربار چ کھلار کے تے ساڈے پلے کچھ نہیں، حساب دین جو گیا ہے اس واسطے مکر جاؤ بھی حساب دینے ہی کو نہیں. آقا فرماندے نے 4 ارب 90 کروڑ بندہ یعنی 70,000 بندہ بغیر حساب تو جائے گا. 70 نو 70,000 نہ ضرب دیو 4 ارب 90 کروڑ بندہ بنتا ہے. لیکن وہ باوجود بھی آقا فرمان گے اللہ میری امت بہت ہی بندے اجے بھی کٹ. کیوں؟ 120 صفحہ ہونیاں نے میدان محشر چ ٹوٹل سارے نبیاں دیا ساڈے محبوب دیاں پاک 120. وہ 40 صفحہ 1,24,000 انبیاء دیاں امتاں دیاں تے 80 صفحہ ساڈے کلے محمد دی امت دی. آقا فرمان گے اللہ بندے گھٹ نے. آواز آئے گی ولا سوف یوتی کا ربک فترضا، میرے محبوب اج جویں کہے گا اسی اوویں تینوں راضی کر دیاں گے. ورفعنا ذکرک، جویں کہے گا اسی اوویں ہی راضی کر دیاں گے. سبحان اللہ سبحان اللہ. آئیے اے جے میرے نبی دا شان اور مقام. میدان محشر چ حوض اکو ہی ہونا ہے میرے پیر دا. کسے پیر دی اوتھے چھپڑی بھی نظر نہیں جے ہونی، اکو ہی پیر دا حوض ہونا جو. اور وہ حوض کے رہا انا آتینا کل کوثر فصل لربک ونہر. وہ حوض کوثر جیڑا ہے او دا پانی برف نالو ٹھنڈا، دودھ نالو چٹا، شہد نالو میٹھا. جیڑا بندہ ایک گھٹ پی لوے گا انہوں 50,000 سال تک پیاس ہی نہیں لگے گی. جھنڈا بھی کوئی ہونا ہے پورے میدان محشر لواء الحمد، اور کوئی جھنڈا نہیں جی ہونا. باقی ڈنڈا بھی کسی نظر نہیں آؤ. پورا پرا جاؤ گے ایہو حال روے گا، پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا. کتوں لبنا ہے؟
کیوں جی بھائی صاحب صاف پانی جیڑا مدینے دا یا مکے چوں بولو پورا پرا جاؤ گے ایہو حال رہے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا جتوں ابو بکر عثمان پیندے رہے نے عمر نالے علی جے جوان پیندے رہے نے دین والا کو جو وکھرا لوائے گا حشر نو نکما او پیاسا مر جائے گا دوستا تو کم دی گل کیوں نہیں مندا اوتھے اکو یہ حوض مدینے والے چن دا لین لگی ہوئے گی یہ وچ کھڑے ہون گے کئیاں اماماں اوتھے ٹھوٹے پھڑے ہون گے منگ پن کے جھٹ جنے اپنا نگانا ہی دس کملیا انہیں تینوں منو کی پیانا ہی سارے اماماں دے خیال دلاں وچوں کڈ دے پھڑ لے مدینے والا باقی سارے چھڈ دے ورفانا لاکا ذکر رکھ او محبوب جدی عظمت اللہ نے بیان کیتی ہے ادوں کر چھڑی وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ 1,24,000 نبیوں نو عالم رواج کرتا رب نے کیا میرے نبیو تانوں کلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں شریعتاں دے دیاں صحیفے دے دیاں تے دنیا دے بھیج دیاں یہ کدوں گل ہو رہی ہے بولو کاف کون دیاں منزلہ اجے پہلیاں سن سنو توجہ کاف کون دیاں منزلہ اجے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی سبحان نبی علیہ الصلوۃ والسلام آئے دنیا تے آپ دے آن تو بعد میرے نبیوں جدو آ جائے ثم جاءکم رسول تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں امامتاں دا عروج ہوئے کہ پھر ثم جا عربی گرامر دی روح نہ ثم تراخی واسطے ہوندا ہے اگے نون سکیلا دا لیا کے نا رب نے نبیاں نہ بھار پا کے گل کی فرمایا میرے نبیوں میرا محبوب جدو آ جائے او دے آن تو بعد تسا اپنی نبوتاں دے سکے نہیں چلانے اپنی کتاباں دی مورا نہیں چلانی اپنی امامتاں دے مسلیاں نوں لپیٹ دینا پھر کی کرنا ہے لَتُؤْمِنُنَّ بِهِ میرے نبیو ساری کائنات تہاڈا کلمہ پڑھے تساں سارے نے مل کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھے سبحان دوجا ترجمہ کی ہے لَتُؤْمِنُنَّ بِهِ تسی دنیا دے امام بن کے جا رہے ہو وہ تھوڑے سارے دا امام بن کے تیجا ترجمہ کی ہے سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محبوب پیغمبر دا تابعدار بن گیا یہ کنہاں نوں کیا جا رہا ہے نبیاں نوں ہن عقل مند تنا بندے ڈیرے دار بیٹھے ہن قیامت تک آقا دے آن تو بعد کسی نبی دی نبوت چل سکتی ہے کسی نبی دی کتاب کسی نبی دی مور کسی نبی دا فتویٰ تورات انجیل زبور نظام چل سکتا ہے پھر میرے ویرو پھر اے منو دسو آقا دے آن تو بعد اج مولوی کسی دا فتویٰ کیویں چل سکتا ہے بولو میرے بھائیو اے دعوت ہے قرآن حدیث ہن آقا دنیا تے آ گئے قیامت تک آپ دی جنہیں نبی گئے نے نا دنیا تو اپنی نبوت شریعت کتاباں نال ہی لے گئے نبوت بھی گئی شریعت بھی گئی لیکن ساڈے محبوب چلے گئے نے آپ دی نبوت بھی قیامت تک ہے آپ دی شریعت بھی قیامت ہن نواں نبی نہیں ہونا آئیے اقصا دی مسجد وچ نا نواں نبی کوئی نہیں ہونا قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام آؤ گے قرب قیامت
دمشق کے اندر نا سفید رنگ دا ایک مینارہ بن گیا. آقا نے فرمایا اس مینارے تے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہونا ہے. فجر دی اذان ہو چکی ہوئے گی, فجر دی نماز دا ٹائم قریب ہوئے گا. امام مہدی لقب ہے, نام انہاں دا محمد بن عبداللہ ہے. ساڈے پیغمبر دے نام تے نام ہے امام مہدی دا, ولدیت بھی ہوئے. مسلے تے کھڑے ہون گے نماز پڑھان واسطے, تے حضرت عیسیٰ علیہ السلام نے فرشتیاں دے پراں تے ہمیں ہاتھ رکھے ہون دے, اس مینارے تے نزول ہوئے گا. مومنین سیڑھی لا کے مینارے تو حضرت عیسیٰ نو اتارن گے, سر دے والاں چوں پانی نچر رہا ہوئے گا. امام مہدی ویکھن گے حضرت عیسیٰ آ گئے نے, مسلح چھڈ کے پراں ہو جان گے, کہن گے آ جاؤ تسی نبی ہو, نماز پڑھاؤ. یہ تھوڑے پیچھے نماز پڑھنا چاہیے. حضرت عیسیٰ کی آندے نے اج میں نماز پڑھان نہیں آیا, تھوڑے مگر پڑھنا ہے. کیوں؟ اج میں نبی بن کے نہیں آیا, محمد دا امتی بن کے آیا. حضرت عیسیٰ نو اللہ نے قرآن حدیث سکھا کے بھیجنا ہے, اپنی انجیل لے کے نہیں آنا. حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے قرآن حدیث سکھا کے بھیجنا ہے. 40 سال تک حضرت عیسیٰ زندہ رہیں گے اور قرآن حدیث پہ عمل کرتے رہیں گے. ہوں حضرت عیسیٰ کی کہہ رہے ہیں میں جو امتی بن گیا, تو مرزا غلام احمد قادیانی امتی بن گیا تھا, میں نبی بن گیا. بڑا لعنتی سی. حضرت عمر فاروق کہہ دو رضی اللہ, حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے تورات دا ورقہ پڑھیا. توجہ میرے وال, تورات دا ورقہ پڑھیا. ایویں ہی بس پیا سی نا جی اخبار دا کوئی پیج پیا پڑھ کے ہی پڑھ لا پہ. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے تورات دا ورقہ پڑھیا تے پڑھن لگ پے. آقا دی نظر پہ ہی چہرہ سرخ ہو گیا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرمان لگے عمر تیری ماں تینوں گم پائے نبی دے چہرے وال ویکھ. جدو آقا دے چہرے وال حضرت عمر فاروق نے ویکھیا نا, کہندے نے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی. پتہ ہے نا کلمے دا کنا اجر ہے, علم ہے جے پنڈ والیو. آقا فرماندے نے جڑا فجر دی نماز تو بعد مغرب تو بعد ایک کلمے 3 دفعہ پڑھتا ہے, رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی, آقا فرماندے نے قیامت نو بندہ آئے گا نا میں بازو تو پھڑ کے جنت چ داخل کر دوں. اور ایک کلمے پڑھنے والا بندہ آئے گا, اللہ اس بندے نو خود راضی کر لے. انہاں کلمیاں دی اتنی عظمت ہے کہ اللہ دے اس رب ہون تے میں راضی ہاں, اسلام دے دین ہون تے نبی دے رسول ہون تے میں راضی ہوں, محمد نبی ہون تے میں راضی. جدوں یہ گل کہی آقا فرماندے نے عمر کان کھول کے سن لے, یہ تے تورات ہے نا, صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں نبی بن کے نہیں آنا, محمد دا امتی بن کے آؤ. لو کان موسیٰ حیا, اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جان, وترک تو مونی تھی منو چھڑ دیو تے موسیٰ دے پیچھے لگ جاؤ. میرا دروازہ چھڑ کے موسیٰ دے پیچھے چلے, موسیٰ دے دروازے تے چلے جاؤ, لزللتم تسی گمراہ ہو جاؤ گے. اگر موسیٰ منو چھڑ کے موسیٰ نبی دے دروازے تے جاؤ, آقا فرماندے نے گمراہ ہو جاؤ. یار اسی اج نبی دا دروازہ چھڑ کے امتی دے دروازے تے جائیے, کدی کسی دے دروازے تے جائیے. تسا فیصلہ آپ ہی کر لینا اے مجلس خاصا آمادی. او پنڈ والے ہو تسا فیصلہ آپ ہی کر لینا اے مجلس خاصا آمادی. جتھے نیوی پی گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی. جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی. اوے آمن حدیث آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی. اللہ اکبر. اے ورفانا نبی دے آن تو بعد کسی دی ذات نہیں تے کسی دی بات بھی نہیں چل سکتی. ہن عالم اقصی دی مسجد سے سارے نبی کٹھے ہوئے, امام موجود سارے نبی. حضرت آدم آدھے نے صفی اللہ جماعت میں کرانی, نوح آدھے نے میں نجی اللہ جماعت میں کرانی, موسیٰ آدھے نے میں کلیم اللہ جماعت میں کرانی, عیسیٰ آدھے نے میں روح اللہ. رب نے کی کیا؟ فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون. فرمایا میرے نبیو سن لو, میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں کسے نبی نے سوچیا بھی میں مصلی تے کھلونا ہے, سوچیا بھی انہوں میں نبیاں دی صف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا. میرے نبی دے ہوندیاں کسے نبی نے سوچیا مصلی تے میں کھلونا ہے. جدو نماز دا ٹائم ہویا مصلی تے آدم صفی اللہ نہیں آئے,
نو نجی اللہ نہیں آئے، موسیٰ کلیم اللہ نہیں آئے، عیسیٰ روح اللہ نہیں آئے، لوگو ابراہیم خلیل اللہ، اسماعیل ذبیح اللہ نہیں آئے، مسلح تے آیا تے میرا حبیب اللہ ہی آیا۔ عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لی در پہ براق آ گیا ہے، واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جا کے ساچ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ ورفانا بولو ورفانا لاکا ذکر کا آخری بات حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، میرے پیغمبر دے آن تو کئی ہزار سال پہلے آندے نے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویعلمہم الکتاب والحکمہ انک انت العزیز الحکیم۔ حضرت ابراہیم علیہ السلام کتنے دعا کر رہے ہیں؟ منگن والے ابراہیم خلیل اللہ نے، آمین کہن والے اسماعیل ذبیح اللہ نے، جتھے منگ دے نے وہ بیت اللہ، جو منگ دے نے وہ محمد الرسول اللہ۔ اللہ میں تیرے کو رسول پہ منگنا وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ انہاں نو قرآن تے حدیث، حکمت تو مراد حدیث ہے، کتاب تو مراد قرآن ہے۔ جدو میرے اللہ نے نبی ابراہیم نے دعاواں کی تھیاں، اللہ نے قبول کی تھیاں، فرمایا لوگو یسبح للہ ما فی السماوات و ما فی الارض الملک القدوس العزیز الحکیم۔ اوتے کی کیا انک انت العزیز الحکیم، ایتھے کیا عزیز الحکیم کون ہے؟ ملک القدوس العزیز الحکیم۔ اور عزیز الحکیم کون ہے؟ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہ آیاتہی ویزکیم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ میں امیہ دے وچوں اپنے نبی نو بھیجیا، امی دا معنی کی ہے؟ ادھر میرے حال امی دا معنی کی ہے؟ ان پڑھ۔ انہیں ایک گل بڑی توجہ نہ سننا رہی، الذین یتبعون الرسول النبی الامی الذی حرزا للامیین۔ جدو امی دی نسبت ہوئے گی نا ساڈے وال، اودے دا معنی کوئی گا ان پڑھ۔ تے جدو امی دی نسبت ہوئے گی نا نبی علیہ السلام وال، اودو یہ نہیں کہنا ان پڑھ نبی، بلکہ امی انہوں کیا جاندا ہے جڑا کسی انسان کولو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا، انہوں امی کیا جاندا۔ ایک نا مائیکل ہارٹ گزرے ہے، عیسائی رائٹر، انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان۔ وہ دے فرنٹ پیج دے ہوتے انہیں پہلا نام لکھیا ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ 100 انسان جو پہلا نمبر جڑا ہے نا وہ محمد رسول اللہ جڑے دنیا دے عظیم انسان۔ انہوں پوچھا تو عیسائی ہے تو مسلمانہ دے نبی دا نام کیوں لکھا ہے؟ حضرت عیسیٰ دا لکھنا۔ انہیں بڑی پیاری گل کی، خدا دی قسم لکھا بن سونا ہوئے لے کے لا جو حق ادا نہیں۔ وہ عیسائی رائٹر کی آندا ہے؟ آندا میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا، کہے دے 5 استاد، کہے دے 10، کہے دے 12۔ آندا دنیا دی ایک واحد شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنائے کوئی۔ انما انا بعثت معلما، آقا فرماندے نے مینوں پوری دنیا دا استاد بنا کے بھیجیا گیا ہے، میرا استاد کوئی نہیں۔ کیوں نہیں؟ استاد شاگرد نالوں اعلیٰ ہوں، آندے ہوندے نا شاگرد جتے بھی پہنچے استاد استاد۔ تے میرے محبوب پیغمبر تیرے نالوں اعلیٰ زمین دی دھرتی تے میں بنایا ہی کوئی نہیں، تیرا استاد بناواں کینوں؟ بول دے نہیں۔ والذی بعث فی الامیین رسولا منہم، مکے چن چڑھیا جد لو ہوئی،
ترجمہ ہو جائے مکے چن چڑیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکا میں آیا راؤ پلیا جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وقا نے آیا پھسے ہوئے سن جڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکاں سانو لوکو ساڈے ستڑے نصیب جگاں نے آیا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ اللہ نے مومنین دی جماعت میں تھوڑے تے احسان کیتا بڑے احسان نے اپنے جسم تے نظر ماری ہے نا پورا چھٹا ہی نعمتاں دا پا چھڑیا ایک چیز ضائع ہو گئی ہے نا خدا دی قسم کھا کے کہنا نہ کہ ولی دی دکانوں لب دیجئے نہ نبی دی دکانوں لب دیجئے اکھ ضائع ہو جائے نا ایک بندے دی اکھ ضائع ہو گئی امریکہ چو اکھ پوا کے دا 26 لاکھ روپیہ لگا کدی پتھر دی میں نظر آوندا ہی آندا نہیں میں کہ تے 26 لاکھ لا کے بھی نظر نہیں آوندا جنے سارا کچھ مفت ہی دے چھڑیا بولو کدی او دا شکریہ ادا کیتا ہے تواڈے جسم تے کنیاں اکھاں نے بولو جنہاں دے دو نے او تے بولو ہاں اکھاں کنیاں نے دو کان کنے نے ہاتھ پیر کنے نے سر دیکھ لیا جی سر کنے نے ایک ہی ہے نا یہ دو تو نہیں ہر چیز ڈبل ہے سر کیوں ایک ہے تیرا سر بھی ایک ہے جکان واسطے میرا در بھی ایک ہے ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے ایک سر در تے جھکدا سونا نہیں لگدا پوری دنیا دی نعمتاں کٹھیاں کر کے ایک پلڑے چ رکھ دیو پوری کائنات دی پھل پھول سارے تے اللہ نے میرے مصطفیٰ دی نعمت ایک پلڑے چ رکھو پوری کائنات دیا نعمتاں مل کے نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کرے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا نعمتاں دا شمار ہی کوئی نہیں تے جڑی نعمت کیڑی ہے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ جہنم دے کنارے تے کھڑے سو نعمت مصطفیٰ آئی آقا فرماندے نے حدیث ہے آپ دی ایتھوں پھڑ کے نا تھانوں میں جہنم دے راہ تو ایتھوں پھڑ کے پچھو کالر تو کھچ کے تھانوں جہنم دے راہ تو لا کے تے جنت دے راہ دے پان دے تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کہا پیندیاں تریل تیرے واسطے مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے آیا مزمل آیا مدثر تو آیا یاسین آیا دردی پکیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا رب کلیا نور مبین آیا قسم رب دی پوچھ حسین کولو کائنات تو ود حسین آیا اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے ملی ہے پیغمبراں تو زمین والیاں دی کی گل کرنی شان نگ گئی ہے اگے امبراں تو جدی ملے نہ مثال جگ اندر کوئی نکل ویکھے بار اندرا تو حسین حب رسول دی ملے جسنو ویکھاں کون ودے او دے نمبرا تو اللہ اللہ نے
کائنات دیاں ساریاں خوبیاں کٹھیاں کر کے کلے محمد چ جمع کر پوری دنیا دیا خوبیاں جمع کر کے نا وہ نام نامی اس میں گرامی ہے محمد صلی اللہ علیہ وسلم جنیاں خوبیاں اللہ رحمت للعالمین جی قاضی صاحب لکھتے ہیں جہدے باپ کا نام عبداللہ ہوئے ماں کا نام آمنہ ہوئے دائیا کا نام حلیمہ ہوئے جنہیں ابودیت دے خون وچوں وجود پایا ہوئے امن والی گود چ جنم لیا ہوئے علم والا دودھ پیتا ہوئے انہوں محمد ہی کیا جا سکتا اور کچھ نہیں کیا جا سکتا منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چو نرتب حال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داود دی شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری ای جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی اتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دے لال دی مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ یہ ساریاں ہی خوبیاں نے جنیاں پیچھے میں گڑیاں نے یہ ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے غیراں نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی لمبا چوڑا قصہ ایتھے مینوں مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں اللہ تعالی عمل دی توفیق دے الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عازب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما اللہ جنہیں ساڈے عزیز و اقارب بہن بھائی بیمار نے اللہ انہاں نو صحت عطا فرما اللہ جتنے ساڈے دوست احباب پریشانیاں جو پھسے نے اللہ انہاں دی پریشانیاں نو آسانیاں تبدیل فرما میرے اللہ اس پورے پنڈ تے اپنی رحمت نازل فرما اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما جنہیں دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرما میرے اللہ پیغمبر دی شفاعت نصیب فرما ساڈے بھائی الطاف صاحب نے اللہ انہاں دے والدین دی قبر نو جنت دا باغیچہ بنا اللہ انہاں دے والدین دی قبر نو جنت دا باغیچہ بنا میرے امی ابو جتھے لیٹے نے اللہ انہاں دی قبراں تے کروڑا رحمتاں نازل فرما میرے اللہ جنہ جنہ دے والدین چلے گئے انہاں دی بخشش فرما اللہ میرے بھائی ارشد صاحب دے رزق مالو جان چلا برکات نازل فرما اس مسجد کے خطیب ماسٹر مولانا ماسٹر عنایت اللہ صاحب اللہ تعالیٰ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرما اس پورے پنڈ دے ہر فرد نو اللہ اپنی رحمت دی چادر چ لپیٹ لے میرے اللہ اس پنڈ تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما اللہ شرک و بدعات دا کلا کما فرما توحید و سنت دا علم بلند فرما میرے اللہ سنو صحیح معنی وچ قیامت دے دن نبی دی شفاعت نصیب فرما میدان محشر دیاں ذلتاں کولوں محفوظ فرما نبی دے ہاتھ چ ہودے کوثر دا پانی نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون السلام علی المرسلین کوئی نہ بھائی